نہیں، اوہ دوارے سوہے لال نے ڈگیاں کڈھا کے لیائی او، چار چار ٹوٹے کرا کے لیائی او سوہے لال نے۔ لیائی او، 6-6 مہینے the guarantee دے دوانے اج سوہے لال نے۔ السلام علیکم ویریو، دوستو کی حال، ٹھیک ٹھاک ہو ویریو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب سانجھا پنجاب چینل توں۔ اج اسیں نا اپنے اک بھائی کولوں، جس طرح کہ اسیں بڑی نیٹ دے اتے، یوٹیوب تے، فیس بک دے اتے افواہ سن رہے ہاں کہ دوانیاں نوں نا ٹیکے لگا کے تے ایہہ ویچے جا رہے۔ تے آہ بھائی سی دوانیاں والا آیا، تے ایہدے کولوں آپاں پچھدے ہاں کہ واقعی ایہہ افواہ جیہڑی ہے، ایہہ سچی آ یا کہ جھوٹھ آ ایہہ افواہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی کی حال، ٹھیک ٹھاک ہو جی؟ شکر اللہ پاک دا جی۔ استاد جی، ایہہ جیہڑی افواہ اڈی ہے نیٹ دے اپر کہ دوانیاں نوں نا ٹیکے لا کے تے دوانے فیر ایہہ ویچے جا رہے، کی ایہہ جھوٹھ آ یا سچ آ؟ ایہہ بھا جی سراسر جھوٹھ آ۔ جی۔ سراسر جھوٹھ آ جی۔ اچھا، ایہدا کی پتہ لگدا بئی ایہہ دوانے نوں ٹیکا لگا یا نہیں لگا؟ بھا جی، ایہدے وچ جدوں ٹیکا لگ جاندا نا، ہاں۔ ایہدے وچ جداں پانی سمن لگ پیندا دوانے چ، دوانے چ پانی سمن لگ پیندا جی۔ اچھا۔ جدوں پانی سمدا، اوتھوں دوانا خراب ہو جاندا اوہنی جگہ چوں۔ اچھا۔ اوہ کھان والا رہندا ہی نہیں جی۔ اچھا، یعنی کہ دوانے ٹیکا نہیں لگدا؟ نہیں لگدا جی۔ اچھا، فیر کہندے کہ جیہڑا دوانا وا جیہنوں ٹیکا لگا ہووے، اوہ دوانا جیہڑا رات رہندا ہی نہیں ہے، خراب ہو جاندا ہے؟ بالکل ہو جاندا خراب جی، بالکل۔ اچھا، تے اوہدا پتہ کداں لگدا کہ دوانے نوں ٹیکا لگا یا نہیں لگا؟ جیہڑی جگہ ٹیکا لگا ہووے نا دوانے نوں جی، جیہڑی جگہ ٹیکا لگا ہووے دوانے نوں، اوتھوں ہو جاندا دوانا پولا۔ اچھا۔ اوتھے پانی سمن لگ پیندا جی۔ ٹھیک ہے۔ اوہ خراب ہو جاندا اوہدی جگہ۔ ٹھیک ہو گیا۔ یعنی کہ اوہ پانی اوہدے وچوں اینج نکلدا فیر کہ جس طرح نا، جداں فوارہ نہیں چلدا جداں وچ۔ پریشر چوں پانی نکلدا بن کے تاں نوں اس طرح پانی نکلدا ہے۔ بالکل ایداں ہی، ایداں ہی۔ ایہدا مطلب کہ افواہ جیہڑی ہے اڈی آ، ایہہ بالکل جھوٹھ آ جی۔ ٹھیک ہو گیا۔ تے تسیں ایہہ کنی دیر توں یعنی کہ دوانے ویچ رہے جے؟ اسیں تے بالکل ایڈے نکے نکے ہوندے سی اوہدے ویچن ڈئے جی۔ ٹھیک ہو گیا، یعنی کہ تہاڈا پورا تجربہ وا ایہدے وچ بئی ایہہ دوانا جیہڑا وا کہ جیہڑا فریش وا اوہدا وی تہانوں پتہ، جیہڑا خراب وا اوہدا وی تہانوں پتہ۔ اسیں ایہناں وچ ایہہ وی دس سکدے دوانا کچا کیہڑا، پکا کیہڑا جی۔ صحیح ہو گیا، یعنی کہ تہاڈا پورا تجربہ وا اس معاملے دے وچ۔ ٹھیک ہو گیا جی۔ جس طرح کہ آہ بھائی دے کولوں اسیں پچھیا کہ ایہہ دوانے دے وچ ٹیکا لایا جاندا یا نہیں، تے بھائی دے بقول آ کہ افواہ جیہڑی آ نا، ایہہ جھوٹھ آ، ایہدے وچ کسے قسم دا کوئی سچ نہیں ہے۔ ایہہ کسے نے اپنے ویو ودھاؤن واسطے یا اپنے نمبر ودھاؤن واسطے جیہڑی افواہ اڈا دتی آ۔ ایہہ وچارے دیکھو نا کہ ہن ایہہ بھائی دا رنگ ہی ویکھو دسن ڈیا کہ سارا دن وچارا دھپے پھر پھر کے تے اپنی روزی کماؤندا وا، اپنے گھر والیاں دے واسطے، بیوی بچیاں واسطے یا اپنے والدین واسطے ہے۔ تے جیہڑا کہ کسے دے واسطے، کسے دے روزی دے وچ جیہڑا نا ایہہ ایویں لت مارنی، ایہہ ٹھیک نہیں ہے کہ ایویں افواہ اڈا دینی۔ ایہہ تے اک قدرتی چیز آ، ایہدے وچ کوئی وی جیہڑا وا کوئی اس طرح دا حرکت نہیں کر سکدا۔ اگر ایہہ کرے وی تے اوہ بھائی ہونی وی دس رہے آ، ایہناں دا تاں خیر تجربہ ہے اس معاملے چ کہ جیہڑا ایہدے وچ کوئی وی اس طرح دا چکر جیہڑا ایہہ نہیں ہے کہ ٹیکا لا کے دوانے نوں کدی وی نہیں ویچیا جا سکدا۔ دوانا جیہڑا اک رات وی جیہڑا ٹیکا جیہنوں لگ جاندا، اوہ نہیں کڈھدا ہے، خراب ہو جاندا، اوہ ویچن دے قابل نہیں رہندا، نہ کھان دے قابل رہندا۔